امید کرنا جی سارے ٹھیک ٹھاک ہووگے تے اج جیہڑیاں گلاں سانجھیاں کرن لگا، لازمی سنیو۔ بڑیاں مزے دیاں اور بڑی موٹیویشن۔ پہلی گل تے ایہہ ہے کہ انسان جیہڑا نا جی، اوہ بڑا خود غرض ہے۔ کسے نوں پچھیا کسے نے کہ کدے توں برا وقت دیکھیا؟ اوہنے آکھیا، جی بالکل ویکھیا۔ اوہنے آکھیا، کدوں ویکھیا؟ اوہنے آکھیا، اودوں ویکھیا جدوں لوکی جی جی کرنے آلے مینوں نا توں توں کرن لگ پئے، پتہ لگ گیا برا وقت آ گیا۔ اور اوہنے کہیا کہ انسان اتنا خود غرض ہے کہ ایہنوں کسے نال محبت ہو جے نا تے اوہ مر جے تے اس موئے نوں، اوہ جیہڑا قبر چ پیا، اوہنوں وی اوہ زندہ سمجھن لگ پیندا۔ اوہدیاں یاداں نوں وی سینے لا کے رکھیا ہوندا تے اوہنوں ایہہ سمجھدا کہ آہ جیندا پیا ای، میں جدوں تک نہیں مردا، ایہہ نہیں مردا ہے۔ تے جدوں ایہنوں کسے نال نفرت دی وائب آ جائے یا ایہنوں کسے نال چڑ جیہی چڑھ جے، فیر اوہ جیوندا وی ہووے پیا تے اوہنوں ایہہ مویا کنسیڈر کردے نیں، اوہنوں معافی نہیں دیندے یار۔ اس قدر انسان خود غرض ہے۔ اور کسے نے کتے سپیرے نوں پچھیا تے سپیرے کہیا کہ اک سپاں دی نسل جیہڑی 100 سال بعد نا انسان دے روپ چ آ جاندی۔ تے اوہدی اک جواب ہے کہ جناب، 100 سال بعد وی سپ جیہڑا اوہ انسانی روپ چ آ جاندا، تے ایہہ جیہڑا انسان ہے، ایہہ سپاں والے روپ چ 100 سال وی رہندا ہے، 100 سال بعد وی ہووے تے سپ دا سپ ہی رہوے دا۔ ایہہ کیوں نہیں اشرف المخلوقات بندا؟ ایہہ کیوں نہیں انسان بن کے دسدا؟ اج تہانوں بڑے بڑے رچسٹ لوک لبھن گے، بڑے بڑے اوہنے جٹ لبھن گے، زمیندار لبھن گے، بڑے بڑے بزنس مین لبھن گے، ٹھیک ہے، نہیں لبھن لگا نا تے انسان نہیں لبھن لگا۔ سو کائنڈلی اللہ تعالیٰ نا ساڈے اندر انسانیت پیدا فرما دے ساریاں چ۔ اگر کوئی غلطی کردا، اوہنوں معاف کر دئیے۔ اگر اوہ کوئی غلطیاں تے غلطی کری آندا، اوہدے کولوں درگزر کر کے سائیڈ تے ہونے دی توفیق دے دے، لیکن اوہدا ماڑا فیر وی نہ سوچو، کیونکہ اسی رزق نہیں کسے دا کھوہ سکدے۔ اسی کون آں کسے نوں روٹی دے چھڑیے؟ اوہ رب دے رہیا۔ ساڈے وس چ ہووے نا، تے یقین منو، سانوں کسے نال نفرت ہو جائے تے اسی اپنے گھر دے بھڑولیاں چ وی اوہدے واسطے دانا کڈھ کے تے باہر سٹ دئیے، اوہنوں نہ دئیے۔ سو کائنڈلی اپنی اس بری نیگیٹو سوچ نوں دفن کر دیو اور پازیٹو وے چ نا لائف نوں گزارو۔